صحابی بڑھڑا عالم دین گھوڑے دے سوار ہے حضور سائیں دا چاچا حضرت عباس سائیں دا پتر حضرت عبداللہ بن عباس حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے اس صحابی دی سواری دی لگام پکڑی او کو سفر دے دوران روانہ کرن لگے او عالم دین گھوڑے دے بیٹھا آکھن لگے سونا تساں حضور دے چاچے دے پوتری وے میں تا صحابی ہاں سونیا میں کو گناہگار نہ کرو مہربانی فرماؤ ایڈی وڈی تکلیف کیوں پہ فرمے دے دے ہن سنو ذرا توجہ نال حضرت عبداللہ بن عباس فرمائے سونا ساکوں ساڈے پاک محبوب علیہ الصلوۃ والسلام نے درس دیتے کہ فرمایا علماء دی میں عزت کیتی کرو حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ گھوڑے دی زین تو زمین دے تشریف گھنے حضرت عبداللہ سعید حضرت عباس سعید دے پتر دے ہاتھ پکڑ کے بوسہ جا دیتے فرمایا سعید تسا عالم دین ہی وے یہ عمل کیوں پہ فرمائے دے وے فرمایا جیندہ اسا دین سکھے ہیں اس دین والے راہ پر نے شاہ کو درس دیتے کہ وڈیاں دا ہی میں ادب کیتا کرو جیرا بندہ نیکی دی دعوت دے وے اوندا احترام ضروری ہو مسئلہ شریعت ہے جیرا بندہ نیکی دی دعوت دے وے اوندا احترام کرنا چاہیے باقی رہا مسئلہ اے بھئی نعت پڑھی دی بھئی ہے تے نعرہ مارا ہے نعت دے دوران اگر اللہ دا نام بلند تھی کہ نعت دی توہین تے کہنی نعت دی ان وچ کوئی توہین کہنی بہرحال میں بیان دے دوران کوشش کریں سائیں دے تھوڑی جی بھئی وضاحت فرمائیں سا چند منٹ دی حاضری ہے جیری گال اچھی لگ پوے سبحان اللہ الحمدللہ اللہ نے بیٹھا کیونکہ خوشی دی محفل وچ بندہ خوش تھی کہ باوے ڈاڈا چنگا لگ دے کہیں دی بندہ غمی دی محفل وچ آیا بیٹھا ہوئے قبلہ تے منہ تے 13 بجے جناب والا خوش دیا بیٹھا ہوئے ڈند بٹی بیٹھا ہوئے کھلدا بیٹھا ہوئے اور تیری تے کو ساری غمی دی پتہ ہی کیا نہیں تے کو پتہ ہی کیا نہیں کہ تو ساری غمی دی محفل وچ آیا بیٹھا ہے اگر غمی دی محفل وچ بندہ خوش تھی کہ باوے نیند چھجدی نیند چھکدی تے ایویں خوشی دی محفل وچ بندہ مایوس تھی باوے اداس تھی باوے اے وی نہیں ٹھاندی بل خوشی وی آقا دی آمد دی خوشی ہوے سب خوشیاں تو بڑی خوشی ہوے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں آقا دے میلاد دی محفل کچھ دیر دی حاضری ہے خوش تھی کہ بس وہ چہرے تے مسکراہٹ ہوے جیڑی گال اچھی لگے سبحان اللہ علیہ سو تساں درود پڑھو تو میں اپنی حاضری پیش کروں الحمدللہ رب العالمین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین سبحان اللہ والصلاة والسلام على راحة العاشقین الذي كان نبيا وآدم بين الماء والدين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وبناته أجمعين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم سبحان الله بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم سبحان الله سبحان الله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين وقال النبي صلى الله تعالى عليه وسلم أنا دعوة إبراهيم وبشارة عيسى
قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند محبت اور عقیدت نال ثواب دنیت ہے میٹھے آقا دا فرمان ہے جرا بندہ میں محمد دی ذات تے ایک دفعہ درود پڑھے اللہ پاک ڈاہنے کیا دے دے ڈا گناہ مٹے دے ڈا جنت دے درجے بلند کرے دے ثواب دنیت اونچا پڑھو چا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ مل کے پڑھو صلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین مو ابلیس دا پھٹا راسی رنگ ایویں انڈٹھا راسی ایک دفعہ سونے نبی دی ذات دے درود پڑھ اللہ دی قسم ہے سارا نیم منہ مٹھا راسی اونچا پڑھ جا صلاۃ و سلام علیک یا رسول سیدی یا خاتم النبیین اے محفل پاک میلاد دیے جائیں جشن منائے اوندی خیر ہوئے میرے پاک رسول دی شادی دا جائے حال سجائے اوندی خیر ہوئے سونے دے ذکر اذکار اندرے جرا ٹردے آئے اوندی خیر ہوئے خوشحال مبارک بادہ دا جائیں جو کچھ لے اوندی خیر ہوئے خوشحال مبارک بادہ دا جائیں جو کچھ لے اوندی خیر ہوئے جنہ بی بی پاک تنور بکھائے ذوق ودری سبحان اللہ علیہ بیٹا جنہ بی بی پاک تنور بکھائے بابلی مچی رہ گئی جیری روٹی لئی ہوا پک دی گئی بھاروٹے رچی رہ گئی پر کنس تو پانی سمدہ ایک روٹی کچی رہ گئی اکرام جگو سئی ہاتھ لائے وہ بھاتوں بچی رہ گئی نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اکرام جگو سئی ہاتھ لائے وہ بھاتوں بچی رہ گئی اجا کون دی کئی گل بات نہیں پہلے میم کریم دی ذات بنی جندی خاطر دن دے رات بنے جندی خاطر کل کائنات بنی قرآن وسیع ہے جے جتنا ساڑے سیدی حکانات بڑی جیسا کہ میم کو سمجھ گدا اندی زندگی دی گلبات بڑی جیسا کہ میم کو سمجھ گدا اندی زندگی دی گلبات بڑی مرن تو پہلے خدا جا مہر بیانی کرے چمکنو در جتھا جبریل دربانی کرے عشق نبیت بول تا دیکھو جندڑی سیدوں بھول تا دیکھو ہر جا شان حضور دا ملسی ورگ قرآن دا کھول تا دیکھو میرے نہایتی واجب الاحترام برادران اسلام بزرگوں دوستوں بھائیوں دعا ہے اللہ سونا تواڈی میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے خداوند قدوس اے سونی محفل دی شرکت اپنی بارگاہ وچ قبول فرماوے اور اس محفل دی شرکت دی برکت اللہ سونا اساں تساں کو روحاں کو نصیب فرماوے خداوند قدوس تواڈی میری دنیا ہی سونی کرے آخرت ہی سونی کرے
جڑے تساں ثواب دی نیت نال لمبا طویل سفر کر کے لنگھ آئے وے ایویں ڈوڈو قدم تھوڑے کو جگہ خالی پئی ہے یہ پر کرو جا کر ثواب دی نیت دے آئے وے برادری کو راضی کرنے واسطے آئے وے تو وردہ بیٹھے رہو ماشاءاللہ جڑے آئے وے نا بھی اللہ رسول راضی تھی پوچھیں تاکہ آنے والے دوست تنگ نہ تھی سن حکم ایویں ماشاءاللہ زید چنگا کیا نہیں ہوتا یہ پاکستان دی کہاوت بنی کھڑی ہے بھی زید ایمان تو چنگا ہے ورنہ جتھا زید آگئے اتھا ایمان چلا گئے دیکھو شیطان نے زید کیتا انہیں یہ باتاں ظاہر تھی گئی ہیں توجہ ہے نا سنی تو ویسے زد ہوندا ہی کہ نہیں عاشق رسول ہوندے ماشاءاللہ سونے گالی سنن والا نبی دی اولاد دا ذکر سن دے نبی دے اصحاب دا ذکر بھی سن دے سونے نبی دا ذکر بھی سن دے تو پیارے دوستو سونی محفل اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول فرماوے بندہ نچیز نے اللہ سونے دی سونی کتاب قرآن مجید فرقان حمید برہان رشید پہلے پارے دی سورہ بقرہ شریف دی وچوں ایک آیات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتے بے شمار ذخیرہ حدیث مبارکہ وچوں برکت واسطے حدیث پاک دا تھوڑا جیاں حصہ بیان کرن دی سعادت حاصل کی دیئے دعا فرمیشو اللہ سونا انہا الفاظاں دا لفظی ترجمہ تشریح حق اور سچ بیان فرماون دی توفیق عطا فرماوے پیارے دوستوں جو آیات طیبات میرے سامنے تلاوت کی دیئے کوئی کہیں عقیدے والا بیٹے انشاءاللہ اس آیات دا ترجمہ سن کے خوش تھی سی اے سماعت فرمیشو کہ اے آیات شان نزول دا سبب کیا بنے حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام کعبہ شریف بنا کرئی رب سہی نال گالیں کیتیں اللہ سونے انہاں گالیں کو سنوی کیتے تے قبول ہی فرما کیتے تے قرآن ہی بنا چھوڑے اللہ ذرا سبحان اللہ اللہ دے پاک پیغمبر کعبہ شریف بنا کے رب سہی کو دعا منگیے اسد تساں دعا منگ دے اچھی نوکری لگ پوے کاروبار اچھا آونے پیسہ ڈھیسرا آونے رقبہ ڈھیسرا مل ونے فلانے بندے نال جھگڑائے ہو میرے حق تھی ونے بھاویں جو نہ حق دے ہوتے ہوں پیارے دوستو اللہ دے پاک پیغمبر کعبہ شریف بنائے اور کعبہ شریف بن گئے کعبہ ہائی اللہ دا گھر اللہ سونے دا گھر بن گئے کعبے دے سین چبائے کہ اللہ سہی کو دعا منگیے اور میں توڑے کول پوچھتا او دعا اللہ دے پاک پیغمبر پیسے واسطے منگی آئی سونے چاندی دے انبار واسطے منگی آئی بکریاں دے ریوڑ واسطے منگی آئی اٹھاں دے ریوڑ واسطے منگی آئی نا کت واسطے منگی آئی فرمایا اللہ گھر تیڑا بنائے می آباد کرنے والا تو آپ بھیج اللہ ذرا سبحان اللہ یہ دعا میرے پاک محبوب علیہ السلام دے میلاد پاک دی دعا ہے حضور دی آمد دی دعا ہے جنہاں دے کجلہ نکل جن نبی تسا نبی دا میلاد منے دے ہو سونے نبی کے لئے میلاد اپنا آپ منائے حدیث پاک کو ثابت حضور فرمائے پیارے صحابہ انا دعوت ابراہیم میں حضرت ابراہیم علیہ السلام دی دعا ہاں اللہ ذرا سبحان اللہ اپنا میلاد حضور آپ سنے دے بیٹن فرمایا وبشارت عیسیٰ میں عیسیٰ دی بشارت ہاں خوشخبری جری انہاں قوم کو سنائیے اور انہاں دی خوشخبری بشارت بھی قرآن اچ موجود ہے 28 سپارہ ہیں جری ابراہیم علیہ السلام دعا منگی اوہی قرآن اچ موجود ہے بل ثابت ہی گیا حضور صلی اللہ تعالی علیہ وسلم اپنا میلاد آپ سنے دے بیٹن اپنے صحابہ کو دسیں دے بیٹن صحابہ کرام سن دے بیٹن حضور خوش تھی دے بیٹن اللہ ذرا سبحان اللہ توجہ ہے نا اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام کعبہ شریف بنائے دعا منگیے انہاں لفظاں دے غور کرے سو کیا دعا منگیے رب تعالیٰ نے دعا کیویں قبول فرمائیے توجہ کرے سو اللہ دے پاک پیغمبر فرمائے مولا تیرا گھر بن گئے کعبہ شریف بڑا سونا بن گئے اللہ صحیح فرمائے پیارا پیغمبر میرا گھر بڑا سونا بن گئے فرمایا جنہاں کوئی چیز مکمل کیتی ونجے ان دی مزدوری کیتی ویندی ہے میں ہن اجرت منگنا چاہنا اللہ صحیح فرمائے پیارا پیغمبر تو مانگ میں تے کو عطا کر رہا فرمایا مولا میں منگدا تو 150 اللہ صحیح فرمائے پیارا خلیل تو منگدے تھک ویسے میں او ساتا میں دینجے کہنا تھک سا اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں میلاد شریف دی محفل بھائی قبلہ غلام بھائی قبلہ سیٹھ رفیق صاحب نے حضور دی آمد دی خوشی وچ خرچہ خیرات کیتے
برادری سڈیے وسیب کٹھا کی دے او سنو اے نہ دیکھو خطیب نزدیک دائے دور دائے اے گالی نہیں لکھینیاں اے سجی دے تدن کئی کو صد کے ممبر رسول دے ملاؤ بھاویں جو خطیب نیڑے دا ہوئے بھاویں دور دا ہوئے اے لکھی دے گال کہہ دی بیٹا سنے دے ولو خطیب دے منہ کو نہیں لکھی دا آکھو نہ منہ والے دے منہ کو لکھی دے سبحان میرے اللہ پاک محبوب علیہ السلام دے غلامو حضرت ابراہیم علیہ السلام ہزاراں سال پہلے سونے نبی دی میلاد سونے نبی دی آمد دی دعا کھڑے منگ دین کتھا منگیے بھائی رفیق صاحب کبا مسعود گورج حضور دا میلاد پڑھائے انہاں دے ہوتے لوگ فتوے لے سن اکسن یار میلاد کتھا لکھیا کھڑے آ دیکھ اللہ دے گھر دے اندر حضور دی آمد دی دعا بھی منگی دیئے اے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے میلاد واسطے دعا بھی منگی دیئے اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام قرآن دعا کیا ہے کتلی واٹوی بات نہیں سجنوں پاک پیغمبر دعا دے ہاتھ اٹھائیں کعبے شریف دے سینچ کھڑیں فرمایا ربنا وبعث فیہم رسولا سونا قرآن اے میرا پاک ربا اے میرا مشکل کشا حاجت روا بے نیاز ذاتا اے میرا پاک ربا میں تیرا گھر بنے میں سونا گھر بن گئے ایکو آباد گنوالا او رسول بھیج جرا ای گھر کو آگے آباد کر رہے سجنوں اگلی گل سنو ہاں ٹھربوزی کلیجہ ٹھربوزی پاک پیغمبر دعا کھڑے منگ دین فرمایا کدوں بہر دا نہ ہوئے پاکستان دا نہ ہوئے ایران دا نہ ہوئے منہم انہاں لوگاں دے وچوں ہوئے اتھاؤں دا وسطہ ہوئے تاکہ وہ انہاں دی بولی سمجھ دا ہوئے اے انہاں دی بولی سمجھ دے ہوئے آوے جو صحیح کیا کر کیا کم کریں فرمایا منہم آیاتی کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابِ فرمایا اتھا آوے انہاں لوگاں وچوں ہوئے یتلو علیہم آیاتکا او جرا قرآن گھن کے آوے انہاں آیتاں انہاں کو پڑھ پڑھ کے سناوے فرمایا والحکمہ فرمایا حکمت جنگالی دساوے ویعلمہم الکتاب والحکمہ کتاب جری گھن کے آوے انہاں علم سکھاوے سجنوں جملہ سنو ہاں ٹھربوسی اللہ دے پاک پیغمبر دعا کھڑے منگ دین مولا او رسول بھیج جرا ہووے انہاں وچوں فرمایا انہاں کو آ کے تیرے پاک کلام دا ایتاں سناوے جری کتاب تو کو عطا کرے اوندا علم انہاں کو سکھاوے حکمت جنگالی دساوے اگلی گال سن بھاویں کوئی کہیں دے عقیدے دا بیٹھے وَيُزَكِّيهِمْ فرمایا او رسول بھیج جنا آ کے انہاں دا تزکیہ فرماوے تھوڑی جی وضاحت پہ کرنے آئے اے نہ سوچ کے دوجی عقیدے دا خطیب بیان بیٹا کرے دے اے سوچ رب دا قرآن بیٹھا پڑھ دے سجنوں اللہ دے پاک پیغمبر فرمائے اللہ او رسول بھیج جرا انہاں دے دل دا تزکیہ فرماوے تزکیہ کیا چیز ہوندی ہے قبلہ ایک ہوندی ہے طہارت ایک ہوندی ہے تزکیہ طہارت کیری شے کو آدن تزکیہ کیری شے کو آدن اللہ دا قرآن گواہے فرمایا جرا بندے دے جسم کو غلاظت لگ ونے کوئی ایسی جناب والا غلاظت چیز لگ ونے فرمایا پانی نال جسم کو پاک کر گھنے ایکو طہارت آدھن سجنوں جنہاں بندے دے دل کو کفر دی وجہ تو نفرت دی وجہ تو بغض دی وجہ تو جناب والا نافرمانیت دی وجہ تو زنا دی وجہ تو دل سیاہ تھی ونے دل میلا تھی ونے دل کو غلاظت تھی لگ ونے وہ کیری شے نال پاک کرنے فرمایا وَيُزَكِّيهِمْ اللہ اے او لوگ جنہاں اپنے دھیاں کو جیدہ زمین دے دفن کریں پانی دے جھگڑے دے بچوں کئی سال تک لڑ دین اے بھینی دا حق نہیں دیں دے تھیاں دا حق نہیں دیں دے اللہ او رسول بھیج جیرا ایک نظر فرماوے تے انہاں دے دل پاک کر چھوڑے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت تاجدار ختم نبوت زندہ تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک
توجہ ہے اور حضرت ابراہیم علیہ السلام دعا منگی یہی اللہ دا قرآن اللہ سے او رسول بھیج جرا کعبے کو آ کے آبادی کر رہے توجہ ہے میں ایک حدیث پاک پڑھی جرا زیادہ پڑھا بیٹھے توجہ کرے کعبہ شریف اللہ دی بارگاہ میں جو رومن لگ گئے آنسو وہاں لگ گئے کعبے جب تھاڑی نکل گئے اللہ اس واسطے میں کو بنوائے بھی لوگ آ کے ننگے جسم میں طواف کھڑے کریں میرے اندر بت رکھے گئے اللہ صحیح فرمائے کعبہ میرا گھر رہا پریشان نہ تھی اسا ایک رسول بھیجے دے پائے ہیں جرت کو آ کے بت دی پلیتی کو لو پاک فرما چھوڑے سی اللہ ذرا سبحان اللہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں اللہ دے پاک پیغمبر دعا کھڑے منگدن مولا وَيُزَكِّيهِمْ او رسول بھیج جرا انہا لوگاں دے دل دا تزکیہ فرماوے مسلمانوں میرے پاک محبوب علیہ السلام نے او تزکیہ فرمائے جوان تلوار لہرادہ ہویا قتل کرن دی نیت بیان دے حضرت عمر سیدرن قتل دے ارادے دے بیان دے میرے پاک محبوب ایک نظر فرمائیے رب کو دعا فرمائیے وہ پاک عمر سیدرن قتل دے ارادے دے بیان دا حضور نے نظر جو فرمائیے وہ دل دی سیائی لہ گئی ہے وہ تزکیہ فرمائے پاک عمر سید حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام پڑ گئے ولی عمر سید مدینے پاک جو واپس بھی آندا لوگوں کو آکلی لوگوں رک ونو اتھا ممبر بچھاؤ میں تو کو بیان سوینا لوگاں کے سونیاں نو بارہ دا ٹائم ہے شدت دی گرمی ہے جملہ سونا گر ہاں ٹھرے تو سبحان اللہ دی داد دے وے حضرت عمر سید فرمائے لوگوں ممبر بچھاؤ غلام آدم سونیاں نو بارہ دا ٹائم ہے شدت دی گرمی ہے کیا بیان فرمیشو کیا خطبہ ارشاد فرمیشو آپ نے فرمائے ممبر بچھاؤ گل مختصر کرو اس وادی دے اندر چٹیل میدان دے اندر حضرت عمر سے ممبر بچھوائے آپ تشریف کھنین خطبہ ارشاد فرمائے نے فرمایا لوگوں میں تو کوئی لمبی چوڑی تقریر نہیں سناونی میں تو کوئی دے سامنا چاہنا میں عمر ہی وادی وچ اپنے ابے خطاب دے کٹھے اٹھ کڑا چرے نامی میں اٹھ ہکلیں دا کھڑامی اٹھ میرا آکھیا نہ منے نیا آج جرا دریائے نیل میرا آکھیا پہ منے دے پاک محمد دے درد ملی ہوئی خیرات دے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت مولانا اشرف علی تھانوی صاحب اپنی کتاب نشر و دیب کے اندر لکھے میرے کول کتاب موجود ہے اگر کہیں پھر آج گدلا نکلن حوالہ لکھاون واسطے حاضرہ سجنوں آپ فرمیدن او بہترین عالم دین جنہیں گل لکھی ہے فرمایا میرے پاک محبوب علیہ السلام دا چاچا سائیں حضرت عباس حضور سائیں دے سامنے کھڑا دے یا رسول اللہ یا حبیب اللہ میں تھوڑی شان دا قصیدہ لکھے اگر میں کوئی اجازت ہوئے تو میں تھوڑی شان تو کو سناوا او سنیو تس حضور دا میلاد منائی بیٹھے ہو کہیں دے فتوہ تو نہ ڈرو مبارک بات دے مستحقی میں سونا عمل کی دی بیٹھے ہوئے ہاں اگر ریاکاری ہے تو کوئی فائدہ کہیں نہیں اللہ رسول دی رضا ہے یہ جتنا خرچ کریں دے پائے ہو یہ سونی محفل منائی ہوئے سونا خرچہ کی دے ہوئے اللہ سونا اندہ بہترین اجر عطا فرمیسی حضور صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت عباس سائیں اللہ دے پاک پیغمبر دی بارگاہ وچ عرض کرے رہن سونیا میں تہاڈی شان ایک قصیدہ لکھے یہ لکھن والا مولانا اشرف علی تھانوی کتاب دا نام نشر و دیب سجنوں انہاں لکھے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے چاچا جری میری شان دا قصیدہ لکھے دور نہ کھڑ میرے نیڑے تھیا میں کو میرا قصیدہ سنا حضرت عباس سائیں حضور صلی اللہ علیہ وسلم دے نیڑے تھے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے لکھی ہوئی شان دا قصیدہ سنائے سبحان اللہ کیا بات اچھا ہون میں وہ عنوان سناونا چاہنا کہ حضرت عباس نے وہ قصیدہ لکھا گیا ہے اگر والوی تو آپ کو کوئی بدلہ نکل سندہ والوی حوالہ جدے اللہ ذرا سبحان اللہ حضرت عباس سے وہ قصیدہ جرا سنائے مولانا اشرف علی تھانوی صاحب لکھے
حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں مختصر پیا بیان کرے نا ویسے کئی الفاظ انہیں لکھے میں چند الفاظ سناونا چاہنا سجنوں حضرت عباس صحیح فرمائے سونیا تسا او حسینو او محجبینو او شان والے ہو سونیا جتھا آدم علیہ السلام کو سجدہ پیا تھی دا اتھا ہی دوالے نور دی تعظیم پہ تھی دی جتھا نوح علیہ السلام دا بیڑا کنارے پیا لگدا مولانا اشرف علی تھانوی صاحب لکھی بیٹے اگر دل حسد تے بغض کہنی گھر دا حوالہ ہی پلے بعد اپنی اولاد کو سمجھا حضور صلی اللہ علیہ وسلم دی شان اج نکتے چینی نہ گول سجنوں میرے پاک محبوب علیہ السلام دا چاچا حضرت عباس صحیح عرض کریں دے سونا جتھا آدم علیہ السلام کو سجدہ پیا تھی دا وہ بھی توڑے نور دی تعظیم پہ تھی دی فرمایا جتھا حضرت نوح علیہ السلام دا بیڑا کنارے پیا لگدا اتھا توڑا نور مدد پیا فرمیندہ جتھا حضرت ابراہیم علیہ السلام واسطے چکھا گلدار پیا تھیندا اتھا ہی توڑا نور مدد پیا فرمیندہ جتھا حضرت اسماعیل علیہ السلام دے گلے تو چھری نہ پہ چل دی اتھا ہی توڑا نور پیا مدد کریندہ سونیا توڑا نور رسولہ کو رنگ لیندہ نبیہ کو خیرات وڈیندہ چلدہ سیرہ کریندہ سفر کریندہ آخر حضرت آمنہ دے ویڑے وچ بشری لباس نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی علماء حق اہل سنت توجہ ہے سبحان اللہ بل میں کیوں نہ کھاں اے جا آیا نہ کہیں ماں جایا جے جلال بی بی جھولی پایا او جے جلال بی بی جھولی پایا وقت والی ماں تو صدقے محبوب خدا تو صدقے چہرہ مصطفیٰ تو صدقے او ماما کو بچڑے مل پے مدتا تم رو دے کھل پے مدتا تم رو دے کھل پے واجود و سخا تو صدقے محبوب خدا تو صدقے چہرہ مصطفیٰ تو صدقے ملک یعقوب صاحب تشریف کے نین اللہ سونا حاضری قبول فرماوے حضور صلی اللہ علیہ وسلم دی خوشی دی آپ دی آمد دی خوشی دی محفل توجہ فرماؤ میں حوالہ دیتے سجنوں گھر دا حوالہ جس ویلے مل پوے اگر یہ سمجھ نہ آوے رات دے ٹائم تنا لوگ بیٹھے ہوئے جملہ پلے بدو اگر رات دے ٹائم ڈاکٹر صاحب دی دکان بند ہوئے قریب والا ہاسپٹل بند ہوئے گھر دے وچ کہیں دے پیٹ وچ درد پے ونے کوشش کریں ان گھر میں جری چمین سو پھکی پوڑی پئی ہوئے بکتی طور وہ پھکی کھانے نے پیٹ درد ختم تھی ویندے سجنوں وڈا حوالہ کولنے تے بات دی گالے اے مولانا اشرف علی تھانوی توڑا پیرے گھر دا حوالہ ہی میں انہاں لکھے سونے نبی دے چاچے حضور کو حضور دی شان سنائیے میرے پاک محبوب خوش تھی کہ اپنی شان آپ سنیے تے چاچا جی کو داد ادا کی دے سبحان اللہ کیا بات عمر سبحان اللہ حضور دی شان اگر سناونا لوگاں کو کٹھا کر کے نجائز ہویا حضرت عباس صحیح جلے آکے سونا توڑے صحابہ ہی بیٹھے تو صحیح بیٹھے ہوئے میں تمہاری شان تو کو سنائنا حضور منع کر رہے ہیں نا بے رب دی شان سنا اللہ دی توحید رسا میں محمد دے سامنے میری شان سنینے حضور فرمائے نانا چاچا اللہ تیری زبان اچھ برکت فرماوے قریب تھیا حضرت عباس حضور دی شان سنائیے حضور دے صحابہ ہی خوش تھے سونے نبی بھی خوش تھے اللہ ذرا سنا کوئی مننے نہ مننے قبلہ ملک صاحب کیونکہ ہر عقیدے تے بندہ آیا بیٹھے کوئی مننے نہ مننے میرا کہنا ٹھیڑا کہنی کوئی مننے نہ مننے مرضی ہوندی سیدی رحمت موجہ علی کھڑی ہے کوئی مننے نہ مننے مرضی ہوندی سیدی رحمت موجہ علی کھڑی ہے کوئی مننے نہ مننے مرضی ہوندی سیدی رحمت موجہ علی کھڑی ہے
محبوب محمد وقت اندر ساری خلقت لطف اٹھائی کھڑی ہے کوئی مننے نہ مننے مرضی اودی سیدی سیدی رحمت موجا لئی کھڑی ہے کوئی مننے نہ مننے کہیں نہ ٹھیڑا کہہ رہی جرا نہیں مننے دا ادھا ٹھیڑا نہ لاؤ کوئی مننے نہ مننے مرضی اودی سیدی رحمت موجا لئی کھڑی ہے کوئی مننے نہ مننے مرضی ہوگی سیدی رحمت موجا لئی کھڑی ہے کوئی محبوب محمد بخت اندر ساری خلقت لطف اٹھائی کھڑی ہے محبوب محمد بخت اندر ساری خلقت لطف اٹھائی کھڑی ہے جو عمل پہ کرے دے اسامت تو نہ خدا نال سونا نبی نال سونا خدا نال سونا نبی نال سو ساکو کچھ نہ تھیا اے محمد محکم محمد دی پارت بڑی کھڑی ہے کچھ نہ کیا ہے محمد کم محمد محمد دی پارت بڑی کھڑی ہے کوئی مننے نہ مننے مرضی ہوگی سیدی رحمت موجا لئی کھڑی ہے کوئی نبیہ جا امتا کرن جے گناہ جملہ سن ہاں ٹھہرا سبحان اللہ سبحان او بے نبیہ جا امتا کرن جے گناہ تھی ونجن موسیاں پڑ ونجن بے مزہ تھی ونجن موسیاں پڑ ونجن بے مزہ جے محمد دی امت ہوئے خطا نہ پھٹن سیدی رحمت بچے کھڑی ہے کوئی مننے نہ مننے مرضی ہوگی سیدی رحمت موجا لئی کھڑی ہے کوئی مننے نہ مننے مرضی ہوگی سیدی رحمت موجا لئی کھڑی ہے کوئی من حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلامو آقد ملاد دی شان دا ورکر سونا ہاں ٹھرے دا سبحان اللہ حضرت اماں آمنہ صحیح فرمائے دینے پاک نور جس ویلے میں دے جسم تو زہر تھے خرج منی نور سبحان اللہ حضور دی شان علاوہ ذرا سبحان اللہ کیونکہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں قبلہ ڈاکٹر صاحب جلے پاک محبوب دی آمد دا ویلا قریب تھے جناب عبد المطلب صحیح اپنی بیٹی بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا کو بھیجے ونجو میرے پتر عبداللہ دے گھر میری نو بیوائے عبداللہ فوت تھی گئے ونجو ان دی امداد کرو خیال کرو ہو سکتے ان دے دل چاوے میرے گھر وچ کوئی کہہ نہیں میں کلیا سجنوں جس ویلے بچہ پیدا تھی دا بھی ہوئے پھپیاں ضرور گھر وچ آوے جن انہوں ابو لہب نے اپنی لونڈی غلام نوکر بھیجیے صوفیہ آکھن لگے میرا بھیرا فوت تھی گئے ون ان دے گھر دیکھ تھی جم دیے پتر جم دے ہن جملہ سونا سجنوں میلاد پاک دا فائدہ کتنا ہے او مسلمانوں بی بی صوفیہ بے شک کافر دی نکرانی ہے جرن آئیے بی بی آمنہ دے گھر سونے نبی دی زیارت کی دیئے ول واپس ول گئی اپنے آقا کو ون کے آنکھیں ابو لہب کافر رہی کفر دے مر گئے ساری زندگی جوان کافر رہی ہے حضور صلی اللہ تعالی علیہ وسلم نال بغاوت رکھدا رہ گئے مسلمانوں جس ویلے اون دی نکرانی لونڈی ون کے دسے آنکھاں لگیے تیرے مویو ہے پھرا دے گھر اللہ سونے پتر دیتے تے پتری ڈاڈا سونا دیتے سبحان اللہ سبحان اللہ بے شک ہے دا کافر نبی سمجھ کے نہیں بھتریجے دی خوشی وچ بھتریجے دی جمن دی خوشی وچ اپنی نکرانی کو انگل دا اشارہ کریں دے آدھے تمہیں کو پھرا دے پتر دے جمن دی خوشی آ دیتی آئی خبر آ دیتی آئی والمین تے کو ہی خوشی وچ آزاد پیا کرے نا او مسلمانوں جنن ابو لہب مر گئے کئی کافر کو خواب وچ ڈٹھے پوچھنا کی تے سنا کی میں پہ گزر دیئے آدھے تباہ تھی گیا برباد تھی گیا پاک محمد دے قدمہ تو دور رہیا بڑی اوکھی پہ گزر دیئے مگر ایک گالے او ہر سوار دی رات
جنہاں او سوار دی رات آندی ہے جنہاں سونا محمد دنیا دے تشریف کھن آیا تے انہاں دی آمد دی خوشی وچ میں اپنے نکرانی کو انگل دے اشارے نال آزاد کیتا اون رات کو میرے عذاب وچ کمی کیتی ویندی ہے جڑی انگل دے اشارے نال میں کو آزاد کیتا اون انگل وچ میں کو ٹھنڈک محسوس تھی دی ہے او سجنو ہن آپ فیصلہ کرو جج بنو او کافر اگر حضور دی آمد دی خوشی وچ او اپنی لونڈی کو آزاد کرے جڑی انگل دا اشارہ کرے وہ انگل وچ ٹھنڈک محسوس تھیندی ہے مرن تو بعد وہ کو تھوڑی جی کمی عذاب تھیندی ہے ہوے حضور دا غلام اللہ جا سبحان اللہ سیٹھ رفیق صاحب ہوے حضور دا غلام حضور دا کلمہ پڑھن والا حضور دا عاشق جڑا سونے نبی نال پیار رکھن والا سیٹھ غلام فرید صاحب سونے نبی دا عاشق سیٹھ عبدالرشید صاحب سونے نبی دا عاشق اے ساری روح برادری حضور صلی اللہ تعالی علیہ وسلم نال پیار رکھن والی اہل بیت نال پیار رکھن والی حضور دے صحابہ نال پیار رکھن والے سجنوں جدی ساری زندگی حضور دے پیار وچ گزر گئی ہے اگر او حضور دا میلاد مناوے کل کو میلاد مناون دا فائدہ کیویں نہ تھی سی نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی رہت جا کے نعرہ رسالت جشن عید میلاد النبی سرکار کی آمد منٹار کی آمد سونے کی آمد مکی کی آمد مدنی کی آمد طٰہٰ کی آمد حضور کی آمد پر نور کی آمد نعرہ رسالت تاجدار ختم نبوت گاؤں پتہ چلے کہ حضور دے عاشق بیٹھے ہو سونا نبی دا میلاد سنن واسطے تیار بیٹھے ہو ول میں کیوں نہ کہ ساڈا سونا نبی ذمہ وار کل نبیاں دا سردار اساں پڑھسو سلام ہزار جے تئی جی دے ہے ساڈا سونا نبی ذمہ وار کل نبیاں دا سردار اساں پڑھسو سلام ہزار جے تئی جی دے ہے ساڈا سوہنا نبی ذمہ دار کل نبیاں دا سردار ساپڑ سو سلام ہزار جے تئی جیندے ہے منکر کرنا تو انکار سجدے پجدے ناگزار سارے تھیسن بیڑے پار جے تئی جیندے ہے سیٹھ غلام فرید جناب والا سیٹھ رفیق صاحب نے حضور دا میلاد منائے تے دوجے بیراما کو مرچا پیا لگ دین ہی واسطے پیادا منکر کرنا تو انکار سڑدے پھجدے ناگزار ساڈے تھیسن بیڑے پار جے تئی جی دے ہے ساڈا سوہنا نبی ذمہ وار جنہاں دا یہ عقیدہ کہ حضور ذمہ واری چکسن قیامت دے بعد ذرا ہاتھ ہلا کے اونچا ہاتھ کر کے ساڈا سوہنا نبی ذمہ وار کل نبیاں دا سردار ساپڑ سو سلام ہزار جے تئی جیندے ہے اگر اتحان ٹھریا ہوئے اگلا جملہ سونا لجپال نبی دی ویسے ساری نات سونی ہے میں مختصر پیا کرے نا لجپال نبی دی دیکھے لجپالی ساڑے عیب کجیسی اون دی کملی کالے ساڑے عیب کجیسی اون دی کملی کالے اساں مجرم تے بدکار جی بڑے ولید حضرات جنہیں کو کلمہ سے دنیا دا قرآن سے دنیا دا وہ دیکھو اپنا قرآن مبارک جرہ تو سونا پڑھ دے دیکھو اپنا کلمہ مبارک جرہ تو سونا پڑھ دے بے شک سادے سودے مگر حضور دے ادب والین حضور نال پیار رکھن والین سجنوں میرے پاک محبوب دا پیار رب کعبہ دی قسم اگر جانورہ کیتے حضور دا ادب اگر حضور دا ادب جانورہ کیتے اللہ سونے انہاں کو شان دے چھوڑیے اگر انسان حضور دا پیار کیتے میں جتھے اپنی زندگی دے اندر او اتنے چھے خطیبان جنن دے حضور دے عاشق بین ترانے آکھڑ بین ناتا آکھڑ بین رب کعبہ دی قسم نہ کپڑیاں جی سمانن نہ جناب والا جداد تھوڑی نے
سبحان اللہ سادہ سونا نبی ذمہوار بول نبیاں دا سردار ایسا بڑھ سو سلام ہزار کے دے ہیں او لجپال نبی دی دیکھے لجپالی سارے عیب کجے سی اندی کملی کالی مجرم دے بدکار افسانہ تھے گناہگار مردے پیسی او ستار جے تئی جی دے ہے سادہ سونا نبی ذمہوار کل نبیاں دا سردار ایسا بڑھ سو سلام ہزار کے تئی جی دے حضرت وجنال آخر جملے تقریر دے حضور صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دی اماں سین فرمین دن جس ویلے میرا سونا لال دنیا تے تشریف کھننا ہے فرمایا اس ویلے میرے کول دو عورتاں بھی آگئیں ویسے ایک روایت ترائے عورتاں لکھے نے حضرت فاطمہ عثمان بن عاص دی اماں بھی موجود ہے مگر جنہیں مشہور روایتیں دو عورتاں لکھے نے ایک لونڈی ابو لہب دی نکرانی ایک حضرت بی بی صفیہ جری حضور دی بوا ہے او تشریف کھننا ہے فرمایا میری بھرجائی آمنہ ذرا بال میں کھڑو بوا تھوے دی ران دیئے بوا موکھ ہندی ران دیئے او سجنوں شروع تو بیان دے بوا آنیا رانجن بدریجے دی خوشی دے بوا آندی ران دیئے پھراد گھر پھیڑی آنیا رانجن اے آج دا نوجوان ہے جرا بوا کو کھل گئے ایک مرلے زمین دے بچھوں بوا نال جھگڑا کی دی کھڑے مولے رکھوں کچھری پچھائی کھڑے مامے کو ٹھکوائی کھڑے سجنوں بوا حضور صلی اللہ علیہ وسلم دی تشریف کھنائیے معلوم تھی آئے رواج آج دا نہیں سیدی آمد دے ویلے دا رواج بیان دے میرے پاک محبوب علیہ السلام دی اماں سین کو آنکھن لگیے میری بھرجائی آمنہ اللہ سونے تے کو پتر دیتے اے پتر میں کونڈے میں بوائی کو غسل دے رہی آتی تیاری کروے نیا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت جشن عید میلاد النبی ذرا منظر ذہن وچ رکھو سفید رنگ دا کپڑا ہے مل مل دا اما آمنہ اپنے پتر کو پوایا ہوا ہے کائنات سب تو زیادہ سونا پتر ہے حضرت بی بی صفیہ میں ہاتھ ودھائیں میں والت وجہ کرو حضرت بی بی صفیہ حضور دی بوا سین ایویں ہاتھ ودھائیں اپنے ہتھاں دے اوتے میٹھے محمد کو کیتے تے آکھن لگی آمنہ میں کو غسل دیواں ہن ذرا جملہ سونا کرا حضور دا عاشق تے ہاں ٹھرے تے سبحان اللہ العظیم حضرت اما آمنہ فرمائے تھوڑی اپنی مرضی تساں بوائی وے مالک ہی وے اللہ ذرا سبحان اللہ معلوم تھی آکھار دی بوائی مالک ہوندی ہے جڑی اساں جی دور کیتی کھڑے ہیں نوجوان نسل دا بھیڑی کوئی جناب والا حق نہیں دے دے تے بویاں دا حق دا بڑی دور